نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا اله الا الله محمد رسول الله قل وقعني بك يا رسول الله صلى الله عليه واله وسلم قابل صدق رحم عزيز طلباء دي الله پیتھی قرآن ثرابی قرآن حیلن طب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے روحانی علاج دے سلسلے دے نشست وچ ہر قسم دے بخار دا قرآن علاج دا سنایا قرآن کریم دی سورہ توبہ دی آیت نمبر 14 نو کسی پاک کاغذ دے اتے لکھ کے اور اس تعویذ دے اتے اسے آیت نو 14 واری پڑھ کے دم کر دے اور اول حضر شریف پڑھو اور اس تعویذ نو مریض دے گرد وچ پا دیو اور مزید اسی آیت نو 14 واری پڑھ کے دم کر کے تا شفا صبح دوپہر شام مریض نو پڑھوندے رہو اول حضر شریف پڑھو انشاءاللہ ہر طرح دے بیمار نو بخار نو اللہ پاک شفا عطا فرماؤ گے اللہ سن دی بار دا دل دی گہرائیاں دعا کہ اللہ سنے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقہ بلا امتیاز تمام بیماروں نو شفا کاملا دل عطا فرمائے اللہ اکبر کبیر و ما علینا الا البلاغ المبین